السلام علیکم جناب ساریاں نوں، کداں حال چال اے ساریاں دا؟ جناب اج اسیں ایس ٹائم کھڑے آں رائے ونڈ روڈ تے۔ رائے ونڈ روڈ۔ رائے ونڈ روڈ تے کھڑے آں تے عدیل صاحب ساڈے نال اج ساڈے سپیشل گیسٹ۔ تے عدیل صاحب، سانوں کتھے لے کے جا رہے او؟ اج اسیں جاواں گے جی انشاءاللہ تعالیٰ اوسیس بیچ تے۔ تے اوتھے ماشاءاللہ بڑے پیارے ویو ہیگے نیں۔ اوکھا جیہا نام آ اوسیس بیچ۔ تے اوتھے جا رہے آں تے ایس ٹائم ساڈی مزے دی شے اے ٹور دی کہ اسیں اج جا رہے آں موٹر سائیکلاں تے۔ دیکھ سکدے او تسیں، دو موٹر سائیکلاں تے آ۔ مانا صاحب، پنچر نہ ہووے۔ نہیں، نہیں۔ پنچر والا بندہ اسیں نال لیاندا وا۔ جے پنچر پونچر ہو وی گئی تاں سانوں مسئلہ نہیں بننا۔ ہاں، ساڈے کول مانا ہیگا۔ مانا صاحب ساڈے نال آ، پنچر پونچر چنگا لا لیندے آ۔ وے تیار ہو گئے۔ گھروں ڈیوٹی تے آیا۔ جی جناب، ایہہ دیکھ سکدے او تسیں، ایس ٹائم ڈیفنس روڈ تے آں اسیں، نیئر ٹوٹل پمپ۔ تیل تول پوا لیا سی، ہن ٹینکیاں ہو گئیاں فل۔ تے ہاں جی جناب، ایس ٹائم اسیں پہنچ گئے آں ملتان روڈ تے۔ ملتان روڈ دے تقریباً لاہوروں اسیں نکل چکے آں تے ملتان روڈ پہنچ گئے آں۔ ہتھ وی لے وے جس کداں کھڑے۔ تے سانوں جناب روہ والا نظر آیا رستے چ، ایہدے کول ذرا منورنجن کراواں گے اپنا، ٹھنڈے ٹھنڈے ہوئیے۔ گرمی ٹھیک اے لیکن موسم بڑا اچھا، ہوا ہوو چل رہی اے، زیادہ دھپ نہیں اے۔ ہیگا؟ ہاں جی، ماشاءاللہ دھپ نہیں اے تے بڑا انجوائے ہو رہیا۔ اس کی گلاس توڑ دی۔ واہ، کیا مزہ ہے یار۔ ایہدا استاد جی مزہ ہی مزہ اے، ایہدا کوئی نقصان نہیں اے، جنی مرضی پیو، نیچرل چیز آ تے بڑے فائدے آ ایہدے۔ گرمیاں چ تے خاص کر زیادہ توں زیادہ پینی چاہیدی اے۔ سواد آ گیا۔ ہاں جی جناب، اوسیس بیچ دے لاگے پہنچ گئے آں، بالکل لاگے آ گئے آں، 2، 2.5، 3 کلومیٹر دا سفر رہ گیا۔ ساریاں نے منہ ہتھ دھو لیا، مانا وضو کر کے آیا، مانے نے اوتھے جا کے نماز پڑھنی۔ سانوں رستے چ جگہ ملی سی، ایہہ کوئی مارکی وغیرہ وا۔ مارکی دی مسجد۔ مارکی دے نال مسجد وی ہے تے اوتھے وضو دی جگہ سی، اسیں اوتھوں منہ ہتھ دھوتا تے ہن اپنی منزل ول جان لگے آں۔ دوبارہ ملدے آں تہانوں اوتھے۔ جناب، اوسیس بیچ آ گئے سی، پتہ پوتہ سانوں کچھ نہیں سی، ٹھیک آ۔ تے ہوئی سانوں واہوا کتیاں والی آ، اوہ ایہناں ممبرشپ وغیرہ ہوندی آ، تے ممبرشپ ساڈی کاتوں باہر سی، اس لئی اسیں ذرا کینسل کرتا وا، نہیں تاں ممبرشپ لے لینی سی غصے چ آ کے۔ تے ہن ایہی فیصلہ ہویا وا کہ ایتھے نہ جایا جاوے۔ تے بالکل اوس جگہ تے پہنچے آں تے سانوں اوہناں دا دسیا لوکیشن تے کوئی چیز نہیں آ رہی سی۔ ایویں ہن آن دی تسیں وی غلطی نہ کریو۔ ہاں جی، اوسیس بیچ دا ہن کینسل ہو گیا، ہوئی سانوں ماڑی۔ عدیل بھائی، ہن کتھے جا رہے آں آپاں؟ اب ہم جائیں گے جناب، رانا ریزورٹ جائیں گے۔ رانا ریزورٹ۔ کلومیٹر ہے، وہاں پہ جا کے پھر انشاءاللہ تعالیٰ وہاں۔ ایہہ توں اگے 30 کلومیٹر آ تے اوہدا ٹائم we تقریباً 6 وجے تک آ تے ٹائم کافی ہو گیا ہن۔ تے ہاں جی جناب، ایس ٹائم اسیں آ گئے آں ہیڈ بلوکی۔ ہاں جی، ہیڈ بلوکی۔ ہیڈ بلوکی آ گئے آں تے ایتھوں ہن جانا رانا ریزورٹ، تھوڑا جیہا الگ رہ گیا۔ اوسیس بیچ نے سانوں، کیہڑی بیچ نے لیٹ کرائے؟ اوسیس بیچ۔ اوسیس بیچ نے اج سانوں ذلیل کیتا ای چنگا۔ ایتھے تہانوں ماحول دکھاندے آں، ماحول واہوا بنیا، عوام اکٹھی ہوئی ساری۔ ایہہ دیکھ سکدے او، عوام ذرا کھڑ کھڑ نظارے لے رہی اے۔ بڑا سفر کر لیا اسیں۔ اوہ ہیڈ اوہناں نے نپیا ہویا ہلے فی الحال۔ ہیڈ نپیا ہویا، فیر وی وے پانی کنج ہون ڈیا۔ اگر اک نہر کر دین فیر۔ ہیں؟ ایدھرلا پانی وی ایہدے چ پا دین۔ جناب، فائنلی کافی ذلالت توں بعد پہنچ گئے آں اسیں ایس ٹائم رانا ریزورٹ دے باہر۔ تے سنڈے، اج رش بہت زیادہ۔ لو جناب، رانا ریزورٹ دے باہر رش تسیں دیکھ سکدے او، عوام نکلی جائی جا رہی آ، آئی جا رہی آ، جائی جا رہی آ۔ ہاں جی جناب، ایس ٹائم رانا ریزورٹ اندر آ گئے آں تے دکھانے آں ماحول شول تہانوں۔ ایہہ جی، واؤ، بیوٹیفل۔ لائیو سنگنگ چل رہی جناب۔ ایتھے جناب دیسی ماحول آ گیا، نلکا آ گیا۔ ایتھوں ہن پانی بھراں گے۔ ماحول دیکھ رہے ہو تسی، ماشاءاللہ، ایہہ جنگل والا حساب آ پورا۔ جھولے شولے وی بچیاں واسطے بڑا سوہنا ملدیاں تہانوں ایتھے۔ تے میوزک سنو، تہاڈی خیر۔ اے جی گھوڑا آ گیا۔ ہائے، ہاں ہاں، ایتھے تے جانا۔ بوٹنگ پوائنٹ یعنی کہ جتھے ہاں، کشتیاں، اوتھے چلدے ہن اسی۔ ایہہ جی بانساں دا ہی سارا وا۔ بس اسٹیشن ہے، ادھر چلتے ہیں۔ دیسی ماحول وی ملے گا۔ بہہ گئے آ ساڈے بچے۔ واہ۔ ایہہ دیکھو جناب، انوائرنمنٹ بہت، ماحول بہت چنگا ہی ہے۔ بچیاں واسطے سپیشل سپیشل عجوبے، کھوتیاں، ریڑھیاں، تانگے تے اوہ ایتھے سارا ماحول ملدا تہانوں۔ تے ایہہ دیکھو جی، ایہہ۔ ناظرین، یہ دیکھیے گا۔ واہ۔ اتے ٹنگیا، ایہہ غلطی نال لے کے آ گیا مینوں لگدا۔ جناب، رش بہت زیادہ وا، دیکھ سکدے ہو تسی۔ اس ٹائم اسی جا رہے ہاں جنگل سفاری۔ موسے والا لبھا ہویا۔ ایہناں دا جناب تہانوں دسدے آں کہ ایہہ ٹرین جا رہی ہے جی۔ ایہہ ایہناں نے لکھیا کہ ساڈا جیہڑا نا دنیا دے وچ 7 توں 8 کلومیٹر میل، 8 کلومیٹر ساڈا جیہڑا نا بانساں دا اوہ مطلب ٹریک چلدا بڑا وڈا، جنہاں نے بانس پودے لائے آ، بڑے بڑے وڈے درخت نیں تے اوہ ایہناں دا جی ہے سب نالوں وڈا۔ ساڈے نال وی ہے اک۔ اسی رانا روڈ جا رہے ہاں تے دھیان۔ اوئے اوتھے ہی آں۔ اچھا، اوتھے ہی؟ ہاں، آپاں اوتھے ہی آں ہلے۔ تینوں ایہہ نہیں پتہ لگا۔ باہر نہیں نکلے ہلے۔ تے ساڈے نال اک شیر، شیر اگے آ ذرا۔ کہندا میں شیر ہاں۔ عدیل صاحب مشورہ دے رہے آ، کہندے وچ جا کے تے میوزک شیوزک لا کے تے ڈانس ڈونس کریے۔ ہلکا پھلکا ڈانس ہو۔ ایہناں نے ہی کرنا، کلیاں نے۔ کلے ہی نچدے رہن گے اوتھے جنگل دے۔ ادھر اک میوزک۔ مانے، مانے تھوڑا جیہا ہو جائے، مانے۔ تھوڑا کر۔ پنجابی لگے آ ایتھے وی۔ فائدہ ہو گیا ساڈا۔ عدیل صاحب کہہ رہے سی دوجے بنے جا کے نا میوزک ڈانس کرنا ایتھے، میں کہیا کر لو۔ توں وی کر دے نا، ڈانس کر۔ سب سے کہوں گا ایک دفعہ یہاں کا آ کے وزٹ کریں۔ یہاں پہ ماحول ماشاءاللہ، انوائرنمنٹ اور سبزہ، بہت ہی پیارے ویو ہے یہاں پہ دیکھنے کے لیے۔ تو میں تو آپ کو یہی کہوں گا کہ آپ ایک دفعہ یہاں کا آ کے وزٹ کریں۔ مانے، تہانوں تن تے نہیں آ رہیا؟ اچھا بابا جی، مجھے تو یہ جنگل بہت ہی اچھا لگا ہے۔ ہاں۔ اور میں نے تو ادھر دکان کھولنی ہے۔ بہت بڑا انجوائے کیا ہے ادھر۔ اور ادھر بانس ہے بڑے بڑے، تقریباً 100-100 سال کے بانس ہیں جو موڑے ہوئے ہیں۔ موڑے ہوئے ہیں۔ اور بہت ہی انجوائمنٹ ہو رہا ہے۔ کھوتیوں کے اوپر ٹیپیں لگی ہوئی ہیں ادھر، اور ادھر سے چکتے ہیں۔ وہ آ گیا ہے، وہ آپ مانے نے کہا ہے، اور ساتھ ہی وغیرہ بھی ہے، گھوڑے وغیرہ یہاں پہ۔ ہاں۔ گھوڑے، گھوڑے۔ کر رہی ہیں۔ سارا۔ یہ کہوں گا کہ آپ ایہہ چیک یہاں پر آئیں، بہت ہی یعنی کہ آپ انجوائے کریں گے۔ فیملی والا ماحول ہے جی ایتھے پورا۔ جی جناب، کشتیاں تے بہہ گئے آں۔ آپ ہی چلاؤنی آ، اپنے پیر ٹکانے آ۔ بہت مزہ آ رہیا۔ دل گارڈن گارڈن۔ اچھا جی، ایہہ کی شے ہے؟ ایہہ ہینڈل ہے جی۔ ہینڈل ہے جی ایہدا۔ ایہناں جتھے مرضی لے جاؤ۔ کنٹرول ہوئے گی۔ سپیڈ ماریے تھوڑی فیر۔ چلو۔ یار، آ بہہ تے گئے آں عدیل صاحب، ہاں جی، تنگ ہی ہو رہے آں مینوں لگدا آپاں۔ یار، ایہدا مڑدا مڑدا ہی نہیں آیا کسے بنے ہینڈل ہونڈل۔ پسینیو پسینی کراتا ایہنے۔ استاد، ایہدا ہینڈل ہی نہیں مڑدا چنگا۔ اے مانا تے عدنان بچیاں والی کشتی چ بیٹھ کے انجوائے کردے ہوئے۔ ساڈی تاں، اوئے عدنان، شرمندے ہو، شرمندے۔ سمجھایا سی ایہناں نوں نہ بیٹھو، ہن بہہ گئے آ تے ہن نہ اگے دے نہ پچھے دے، پھسے پئے آ وچ کر کے۔ دھون سپ طرح مڑدی ایہدی۔ چل۔ نہ چلو۔ مانے تیرے ورگا ای۔ او تیری خیر اے۔ لکڑ ای کھائی جاندے، لکڑ ای کھائی جاندے۔ لو جی، چھتر مرغاں دے کول آ گئے آں۔ ایہناں نوں نیانے پھلے شلے پا رہے آ، انجوائے کرا رہے آ پورا بھار نال۔ وادھو مقدار چ نال بطخاں وی آئیاں نا۔ گیماں گوماں وی وچ ملن گیاں تہانوں۔ سٹو۔ مانا پہلے سٹے گا۔ مانے بابا، آئی تینوں، ڈب کے مر جا۔ ہاں، ہاں۔ جا یار مانے، کوئی یار نہیں تیرا۔ توں کسے کھاتے چ نہیں ہے۔ سٹ نا انج۔ ہویا ای؟ کسے دا نہیں ہویا ہلے تک۔ سارے نوں کچھ نہیں دینا، چولا مارے۔ اوئے اوئے، مانا کسے کم دا نہیں توں مانے۔ استاد جادو اے تے کیتا اے تے چکر ای کوئی نہیں ہویا وی۔ چل یار دیپ صاحب۔ چلو جی، عدنان صاحب اگلا۔ ہور گھماؤ، گھماؤ، گھماؤ۔ گھما، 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 گھما۔ توں نہیں نچنا؟ میں ویڈیو بنانا۔ چلو، لو استاد جی ہن۔ ایہہ رون والے نہیں لانے گانے، گانے رون والے نہیں لانے سانوں کسے۔ بہہ یار۔ پچھے بہہ۔ پے گئی کھوتی روڑی تے اج۔ بچپن دے بیٹھا آ، ہن وی بہہ گئی، کچھ نہیں ہوندا۔ سانوں اگے لا کے آ، ساڈے کول ناچیے۔ ہاں جی استاد جی، اپنے نیشنل سواری کھوتا ریڑھی تے بہہ کے، اس توں بعد اگے آ گئے آں ہن گڈیاں دے کول۔ ہن ترقی کیتی آ، کہندے ہن ایتھے گڈیاں گُڈیاں چلاؤنیاں۔ استاد جی، دو بندے ساڈے ریساں والیاں گڈیاں تے بہہ گئے، اوہ بہہ گئے، بیک چکی تے مانا تے، اے تیری، ہاں۔ تے رات تسیں ہور ای دیکھ سکدے او۔ جھولے شولے وی لے لئے آ، کھوتی ریڑھی تے وی بہہ گئے آں، کشتیاں تے وی بہہ گئے آں، ہیں۔ کوئی بھکھ سانوں ہن لگی بڑی، تے ہن اپنی بھکھ دا منورنجن کراں گے۔ ہن بھکھ لگی اے بڑی اندر دی۔ آہا۔ ٹھیک اے، تے ہن اسیں کھان دا اپنا کھان دا اپنا پروگرام کرنا۔ تے تہانوں کھان دے ٹائم ہن اسیں ملاں گے۔ انشاءاللہ۔ اوکے جناب، نکل رہے آں رانا ریزورٹ توں باہر۔ دوبارہ آ گئے آں جی ملتان روڈ دے اتے۔ تے ایس ٹائم اسیں کھڑے آں مرحبا فیملی ریسٹورنٹ تے۔ بھکھ بڑی لگی سی، صبح دے پھر ٹر رہے آں تے بیلی تے چلے گئے اندر سارے۔ ہن بہہ کے ذرا دس دئیے تہانوں۔ تے ہن اندر جا کے دسدے آں ایہناں the test ٹوسٹ کیسا۔ سانوں ہور روڈ تے کوئی ملیا نہیں اے تے بھکھ واہوا لگی آ۔ تے ایہناں کول آئٹماں وی کافی لگ رہیاں وا کھان پین والیاں۔ تہانوں پتہ کھان دے اسیں اگے شوقین آں، ہن لانے آں حساب کتاب۔ ایس ٹائم دیکھ لو، اسیں ہن جا رہے آں اندر۔ آئٹماں تے ایہناں نے بتھیریاں لکھیاں، ہن دیکھدے آں کی حساب کتاب اے ایہناں دا۔ ماحول شول تے واہوا لگ رہیا وا، رش وی بتھیرا وا ایہناں دے کول۔ عوام بیٹھی کھان وی ڈئی آ تے اپنے بندیاں نوں لبھدے آں کتھے بیٹھے آ ہن۔ کڑاہی۔ بیف کڑاہی۔ بہت سارے یہ کہہ رہے تھے چکن نہیں آئی، بیف کھانی ہے۔ لو جناب، بیف کڑاہی آ گئی ساڈی۔ ایہنوں ہن ٹیسٹ کر کے دسدے آں تہانوں۔ نال باقی شیواں وی منگائیاں وا، اوہ پتہ نہیں کدوں پہنچنیاں۔ مانے، رائتہ کیسا ایہناں دا؟ ٹیسٹ اچھا ہے، یہ سب سے ماشاءاللہ بہت۔ اس طرح the test لگا ہے۔ ہاں جی رضوان صاحب، کیسا ٹیسٹ ہے ایہناں دا؟ زبردست جناب، سواد آ رہیا پورا۔ اچھا۔ جی ٹی روڈ تے گھٹ اس طرح the test ہوندا وا۔ اچھا، ملتان روڈ تے نا آپاں، ہاں۔ روڈ تے آ رہے وقت تے مشکل ہی ہوندا کہ کوئی اچھا ٹیسٹ لبھ جے تاں۔ ہاں جی رضوان بھائی، کیسا ایہناں دا تکہ بوٹی اور کباب؟ زبردست جناب۔ اچھا۔ ٹیسٹ دا مطلب سارا۔ ہاں جی مانا صاحب، ساریاں شیواں مکاتیاں۔ اینا وی آئی پی والا کھانا ہے بابا جی، ملتان روڈ تے ہیگا ایہہ۔ آؤ تے کھاؤ تے پھرو، وی آئی پی والا کھانا ہے۔ ہاں جی۔ رائتہ سی وی آئی پی، چیک کرو، چھکیا گیا سارا۔ چیک کرو، آہ دیکھو۔ بس، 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 ایہہ نظر آ رہیا عوام نوں۔ ہاں جی۔ زبردست ٹیسٹ ایہناں دا۔ جناب، بل آ گیا ساڈا۔ ہاں جی عدیل صاحب۔ آیا جی، 2430 روپے بل آیا۔ ٹھیک ہو گیا۔ تو 2500 روپے بھائی کو دے دیں۔ ٹھیک ہو گیا۔ لو جناب، مطلب وادھو کھان پین سارے رج رُج کے بیٹھے آ۔ ہن دیکھو، لیا نہیں جا رہیا مانے کولوں۔ تے اسیں ہن سفر وی کرنا وا تے مطلب ایس ہوٹل تے آؤ جناب تسیں وی دوبارہ۔ کی نام استاد جی ہوٹل دا؟ مرحبا ریسٹورنٹ ہے جی۔ بڑا ہی مناسب ریٹ ہے۔ مناسب ریٹ ہے، تعریف دے قابل آ، ٹیسٹ وی ایہناں دا بڑا وی آئی پی۔ تے مطلب جیہڑا جی ٹی روڈ ہوندے آ، اوہناں تے ایہہ چیزاں نہیں لبھدیاں۔ تے ایہہ ملتان روڈ توں ہن واپسی لاہور جا رہے سی تے بڑا زبردست ایہناں نے پروٹوکول وی دتا، ماحول وی دتا، صاف ستھرا ماحول۔ ہاں جی جناب، کھا پی کے ہو گئے آں ویہلے تے بڑا مناسب تے بڑا اچھا ماحول تے بڑا اچھا ٹیسٹ۔ عدیل صاحب، بلکہ تعریف دے قابل ہے جی ایہناں دا مرحبا فیملی ریسٹورنٹ تے لازمی وزٹ کرو۔ آپ وی آؤ، بچیاں نوں وی لیاؤ اپنیاں نوں، جنہاں دے نہیں ہے اوہ آپ ہی۔ اوکے جناب۔